بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ واہل بیتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين، قال الله تبارك وتعالى في مقام آخر: وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود، صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کا فرمان مبارک ہے کہ جو شخص جمعہ کے دن 100 مرتبہ مجھ پر درود پاک پڑھے، قیامت کے دن اس قدر نور لے کر آئے گا کہ اگر میری ساری امت میں وہ نور تقسیم کیا جائے تو ساری امت کو وہ نور کفایت کرے گا۔ حصول برکت کے لیے پڑھ لیجئے: الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ نویت سنت الاعتکاف۔ تمام حمداں، تعریفاں، ثناواں اللہ تعالی وحدہ لا شریک دی ذات والا صفات دے واسطے، جو ساڈے ساریاں دا خالق بھی ہے، ساڈے ساریاں دا مالک بھی ہے، ساڈے ساریاں دا پروردگار بھی ہے اور کل کائنات دا پالنہار بھی ہے۔ اس دی عظیم قدیم ازلی ابدی بارگاہ دے اندر ہدیہ حمد و ثنا پیش کرن تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم اللہ کے پیارے امت کے سہارے رب کے محبوب دنائے غیوب احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم کریم اور رحیم بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعا ہے کہ اللہ کریم ساڈے دل، دماغ، زبان، نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرماوے، دنیا دے، آخرت دے، نفس دے، شیطان دے فتنیاں تو کامل پناہ عطا فرماوے۔ مختلف مقامات تو قرآن مجید فرقان حمید دی
دو آیات بینات دا کچھ حصہ تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ پاک میری زبان تے کلمۃ الحق جاری فرمائے۔ ایک آیا مبارکہ دے اندر اعتکاف دا ذکر ہے اور دوسری آیا مبارکہ دے اندر صدقۃ الفطر دا ذکر ہے۔ اج دا جمعۃ المبارک بہت ساریاں نسبتاں دے نال منسوب ہے۔ فتح مکہ وہ بھی 20 رمضان شریف نو ہوئی، اج 20 رمضان ہے۔ حضرت علی مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ دی شہادت 21 رمضان۔ اسلام اور کفر دا بہت بڑا مارکا جس نو جنگ بدر کیا جاندہ ہے، وہ اس ماہ مبارک دی 17 تاریخ نو سی۔ کسے بھی یعنی موضوع تے گفتگو ہو سکتی ہے، اختصار دے نال اعتکاف، صدقۃ الفطر اور حضرت علی مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم اور جنگ بدر دی ایک دو باتاں کر کے اپنی گفتگو نو سمیٹاں گا۔ اللہ پاک حقائق سمجھ کے تسلیم کرن دی توفیق نصیب فرمائے۔ اعتکاف قدیم عبادت ہے، یعنی پرانی عبادت ہے۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید کے اندر حضرت ابراہیم علی نبینا وعلیہ السلام اور حضرت اسماعیل علی نبینا وعلیہ السلام نو تقید فرمائی۔ وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ کہ تسی دونوں باپ اور بیٹا مل کے میرے گھر نو ستھرا کرو، پاک کرو۔ لِلطَّائِفِينَ طواف کرنے والے واسطے، وَالْعَاكِفِينَ اور اعتکاف کرنے والے واسطے، وَالرُّكَّعِ السُّجُودِ اور رکوع اور سجدہ کرنے والے واسطے۔ یعنی اللہ کریم اپنے گھر نو پاک کروا رہا ہے نبیاں کو، تے حوالہ خصوصی طواف کرنے والیاں دا، اعتکاف کرنے والیاں دا۔ تسی پوری توجہ کرو تے میں قرآن دی دوجی آیا مبارکہ پڑھا۔ توجہ دا مطلب ہے قرآن پاک دا استقبال سبحان اللہ دے نال کیتا کرو۔ یہ پہلا پارا سی، باپ بھی نبی تے بیٹا بھی، تے پاک کنو کروانا سی؟ بیت اللہ شریف، خانہ کعبہ، محبت و عقیدت دا مرکز۔ جدو اپنے گھر نو پاک کرن دی واری آئی تے فرمایا تسی پاک کرو۔ کیویں میں قرآن دی او آیا مبارکہ پڑھا؟ جدو اپنے گھر دی واری آئی تے فرمایا اے نبیو تسی میرے گھر نو پاک کرو۔ جدو مصطفیٰ دے گھر نو پاک کرن دی واری آئی فرمایا میں رب آپ پاک کران گا۔ پڑھئے قرآن، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے میرے محبوب دے گھر آلیو، اللہ کریم نے تہانوں ہر طرح دی گندگی تو، غلاظت تو، ناپاکی تو انج پاک کیتا ہے اور انج دور کیتا ہے اور انج پاک کیتا ہے جس طرح پاک کرن دا حق ہوندا ہے۔ اپنے گھر نو پاک کرن دی واری آئی تے فرمایا نبیو تسی پاک کرو۔ مصطفیٰ دے گھر نو پاک کرن دی واری آئی فرمایا تسی پاک نہیں کرنا میں رب آپ پاک کراں گا۔ اللہ اکبر، اے مقام مرتبہ ہے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی اہل بیت دا۔ بڑی بدی گل ہے جو تسی سمجھ جاؤ گے۔ اس مقام تے لفظ ہے رجس، انما یرید اللہ لیذہب عنکم الرجس، را جیم سین، رجس یہ دا معنی ہوتا ہے ناپاکی۔
ਇਹਦਾ ਮਾਨਾ ਹੈ ਗੰਦਗੀ, ਇਹਦਾ ਮਾਨਾ ਹੈ ਗਲਾਜ਼ਤ। ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਨਜਸ ਵੀ ਆਇਆ, ਨੂਨ ਜੀਮ ਸੀਨ, ਨਜਸ। ਉਹਦਾ ਮਾਨਾ ਵੀ ਹੈ ਨਾਪਾਕੀ, ਗੰਦਗੀ, ਗਲਾਜ਼ਤ। ਤਵੱਜੋ ਹੈ, हुजूर दे घर वाले वास्ते लफ्ज़ रिजस, उंज नापाकी गंदगी दे वास्ते लफ्ज़ नजस। कहने नहीं नजासत लग गई, नजासत नून आंदा है, लेकिन हुजूर दे घर वाले वास्ते लफ्ज़ रिजस, नजस नहीं। मुफस्सिरीन ने नुक्ता लिखा है ते चस नूं वी चस आ जांदी जे बंदा पूरी तवज्जो दे नाल बयान करे ते पूरी तवज्जो दे नाल सुन ले। मैं तीसरी मरतबा दोहरान लग गया, हुजूर दे घर वाले वास्ते लफ्ज़ रिजस राजीम सीन, आम गंदगी वास्ते, गलाजत वास्ते, नापाकी वास्ते लफ्ज़ नजस नून जीम सीन। फर्क ही मुफस्सिरीन आंदे ने कपड़े ते गंदगी लग जाए, नजासत लग जाए, नजर आ रही होवे कि फलां कपड़े नूं, जिस्म नूं गंदगी लगी हुई है, नजासत लगी हुई है, वो कहंदे ने जिहड़ी नजर आवे ओनू कहंदे ने नजस। जिहड़ी नजर आवे ओनू की कहंदे ने नजस। दीवार नूं लगी होवे, बंदे दे कपड़ियां नूं लग जाए, जिस्म नूं लग जाए, नजर भी आवे, ओनू कहंदे ने नजस। धोण तो बाद उस गंदगी नूं धो दिता, साफ कर दिता, ਉਹ ਜਿਹੜਾ ਧੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਦਾਗ ਰਹਿ ਗਿਆ ਸੀ ਨਾ, ਦਾਗ, ਧੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਦਾਗ ਬਾਕੀ ਰਹਿ ਗਿਆ, ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਰਿਜਸ। ਜ਼ਾਹਿਰ ਨਜ਼ਰ ਆਵੇ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਜਸ। ਉਸ ਗੰਦਗੀ ਨੂੰ, ਗਲਾਜ਼ਤ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰ ਦੀ, ਜਿਹੜਾ ਬਾਕੀ ਦਾਗ ਰਹਿ ਗਿਆ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਰਿਜਸ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਂਦਾ ਹੈ, ਹੁਜ਼ੂਰ ਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮਕਾਮ ਇਹ ਵੇ, ਜ਼ਾਹਰੀ ਗੰਦਗੀ ਦਾ ਲੱਗਣਾ ਤੇ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਏ, ਇਹਨਾਂ ਦੇ ਦਾਮਨ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਗੰਦਗੀ ਦਾ ਦਾਗ ਵੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਵੇਗਾ, ਦਾਗ ਵੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਏਗਾ। तो अल्लाह पाक ने अपने घर वालियां, अपने घर नूं पाक करवाया नबियां तो। किन्हां दे वास्ते? इतकाफ करने वाले वास्ते, तवाफ करने वाले वास्ते, रुकू और सजदा करने वाले वास्ते। तो पता है चलिया कि इतकाफ कदीम इबादत है, बड़ी पुरानी इबादत। इतकाफ दियां 3 किस्मां ने, वाजिब इतकाफ, सुन्नत इतकाफ और नफल इतकाफ। वाजिब इतकाफ किसे कोले औलाद नहीं सी, उसने मन्नत मन्नी कि या अल्लाह जी मैनू औलाद देवे ना ते मैं 1 दिन दा, 2 दिन दा, 3 दिन दा, 4 दिन दा, 10 दिन दा, 20 दिन दा, 30 दिन दा इतकाफ करांगा। ये इतकाफ है वाजिब। ये इतकाफ की है मन्नत दा, किसे भी नेक और जायज काम दी मन्नत मनना, और इतकाफ दी मन्नत मनना रोज़ियां दी भी हो सकदी, पैसों की भी हो सकती है, दीगर सदका खैरात की भी हो सकती। इतकाफ दी इन्हें कर ली। इस इतकाफ दा ये बैठना ये वाजिब है, और इहदे अंदर भी रोजा शर्त है। 1 दिन की मन्नत मन्नी ते गुरूबे आफ्ताब तो पहले मस्जिद आ जाएगा, रात भी मस्जिद गुजारेगा, अगू सुबह रोजा रखेगा, अगली मगरब तक मस्जिद विच रहेगा। अगर 1 दिन दी सी, अगर 2 दिन दी सी, फिर हिसाब नाल 3 दिन दी सी, ये वाजिब है। दूसरी सी सुन्नत इतकाफ, वो है माहे रमजान दा आखिरी अशरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम हमेशा अपनी मदनी जिंदगी दे विच माहे रमजान दे आखिरी अशरे दा इतकाफ फरमांदे रहे। बल्कि एक दफा किसी वजह तो हुजूर पाक इतकाफ ना बैठ सके, अगले साल आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 20 दिन का इतकाफ फरमाया। ये ऐसी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत मुबारक है। और तीसरा है नफल इतकाफ। इहदे वास्ते ना वक्त दी कोई कैद है और ना इहदे वास्ते कोई रोजे दी शर्त है। पहले दोवां इतकाफां दे विच वक्त दी भी कैद है, 1 दिन का इतकाफ या 2 दिन का वाजिब, 10 दिन का सुन्नत। इन्हां दोवां दे विच रोजा शर्त है। अगर रोजा नहीं तो इतकाफ नहीं। नफली इतकाफ दे वास्ते हुक्म है जदों भी मस्जिद जाओ नियत कर लो
دیگر عبادت دے نال نال اللہ پاک نفلی اعتکاف دا ثواب بھی عطا فرماندا رہے گا، اور کرنی چاہیے، یہ عادت بنانی چاہیے۔ جدو بھی اللہ دے گھر دے وچ مسجد دے وچ آن دی سعادت ملے، نفلی اعتکاف دی نیت کر لو۔ مسجد چ کھانا پینا جائز نہیں، مسجد دے وچ لیٹنا جائز نہیں، لیکن اگر نفلی اعتکاف دی نیت ہوے گی تے مسجد دے وچ کھانا پینا بھی جائز ہے۔ اکثر ہوندا ہے نا 11ویں شریف دا ختم ہے، مسجد چ تبرک دیتا اور لوگ اوتھے مسجد دے وچ ہی کھانا شروع کر دیندے نے۔ اگر اعتکاف دی نیت نہیں، بندہ مسجد دے وچ زمزم شریف دا پانی بھی نہیں پی سکدا۔ زمزم شریف دا پانی بھی اگر اعتکاف دی نیت نہیں تو اکثر و بیشتر محافل تے آئید ہے تے محافل دے آخر تے بھی لنگر دا انتظام ہوندا ہے، اس واسطے نیت کر لیا کرو۔ اعتکاف نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جو 10 دن دا اعتکاف کرے گا، یعنی اس ماہ رمضان دے آخری عشرے دا، اللہ پاک اس نو 2 حجاں تے 2 عمریاں دا ثواب عطا فرمائے گا۔ حضرت امام حسن بصری رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میرے تک حضور صلی اللہ علیہ وسلم دا پیغام اے فرمان پہنچیا کہ جیڑا 10 دن دا اعتکاف کرے گا اللہ پاک ہر دن دے بدلے ایک حج دا ثواب عطا فرمائے گا۔ لیکن معتکف جیڑا اعتکاف بیٹھن لگیا ہے یا ارادہ رکھتا ہے یا نیت ہے، او دے واسطے بہت ساریاں چیزاں دا خیال رکھنا ضروری ہے، جن دے وچ چند ایک میں بیان کراں گا۔ نمبر 1 مسجد دا ادب احترام، کیونکہ 10 دن مسجد چ بیٹھا ہے، رات دن اس تا مسجد دے وچ گزرنا ہے، انہوں چاہیے قدم قدم تے مسجد دا ادب احترام رکھنا۔ دنیاوی گفتگو تو مسجد نو بچائے، بیوی بچے چھوڑے، گھر بار چھوڑیا، اللہ دے گھر دے وچ آ گیا، مقصد اس دا مقصد اسی کہ تنہائی دے وچ اپنے رب دے نال وقت گزارے۔ اور حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قرب قیامت ایسے لوگ آن گے جڑے مسجداں دے وچ بیٹھ کے دنیا دیاں گلاں کرن گے، فرمایا تسی ہرگز انہاں دے کول نہ بیٹھنا، اللہ پاک نو انہاں بندیاں دے نال کسے قسم دی کوئی غرض و غایت نہیں۔ اور اللہ حضرت عظیم المرتبت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فتاوی رضویہ شریف چ لکھیا ہے کہ جیڑا مسجد دے وچ دنیا دیاں گلاں کرے اللہ پاک دی 40 سال دی عبادت ضائع فرما دیندا ہے۔ اعتکاف بیٹھن والے نو بے حد از حد ضروری ہے کہ انہاں باتاں دا خیال کرے، مسجد دے ادب احترام نو ملحوظ خاطر رکھے۔ میں اللہ دے پاک گھر دے وچ بیٹھا ہوں۔ پہلیاں امتاں دے وچ رہبانیت سی، لوگ گھر چھوڑ دیندے سی، بیوی بچے چھوڑ دیندے سی، کیوں کہ اللہ پاک دا قرب ملے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس چیز دی نفی فرمائی، فرمایا اسلام چ کوئی رہبانیت نہیں، ہاں اگر تسی اللہ دا قرب پانا ہی ہے فرمایا 10 دن دا اعتکاف فرما لیا کرو، جنگلاں چ نہیں جانا، بیوی بچیاں نو چھوڑ کے دور دراز نہیں جانا، محلے دی مسجد وچ 10 دن دا اعتکاف کرو، اللہ کریم اپنا قرب عطا فرمائے گا۔ نمبر 2 مسجد ادب احترام ضروری، اور نمبر 2 چونکہ کھانا بھی مسجد دے وچ، مسجد نو آلودہ نہ ہون دتا جائے، مسجد دی صف، مسجد دی دری، مسجد دا قلین آلودہ ان تو بچایا جائے۔ او دے واسطے پھر کی کیتا جائے کہ جڑے اعتکاف بیٹھن والے نے او ساتھ اپنا دسترخوان نال لے کے آن تاکہ دسترخوان بچھا کے کھانا کھان۔ حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے مسجد دے وچ تنکا گرانا انج ہے جس طرح انسان کوئی تنکا اپنی آنکھ دے وچ پا لے۔ آنکھ دے وچ تنکا پان کتنا تکلیف دے عمل، فرماندے نے مسجد دے وچ بھی تنکا گرانا یا کوئی اس طرح دی چیز گرانا اس طرح تکلیف دے۔ اور صحیح بخاری شریف اندر ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا زمانہ مبارک ایک بی بی آ کے مسجد نبوی شریف دی صفائی کر دی سی، او دا رات دے وقت انتقال ہو گیا، ان عورتاں نے غسل دیتا، صحابہ کرام نے دا جنازہ پڑھا دیتا راتوں رات۔
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صبح گزرے تازہ قبر دیکھی، فرمایا قبر کی دیئے؟ عرض کی تھی آقا فلاں عورت جڑی مسجد دی صفائی کر دی سی دیئے۔ فرمایا پھر میں نے اطلاع کیوں نہیں کی تھی؟ عرض کی تھی بندہ نواز اسی سوچیا کہ تسی آرام فرما دے ہوگے، دوڑے آرام دے وچ خلل آئے گا یا کدرے کو وحی دا وقت نہ ہوئے، اسی اس واسطے اطلاع نہیں دیتی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ نے کرام نے فرمایا کہ صف بناؤ، صف بنا کے حضور پاک نے اس عورت دی قبر تے جنازہ پڑھا تے جنازہ پڑھن تو بعد حضور اس عورت نو مخاطب ہو کے کہندے نے اے بی بی دس تو بہت سارے عمال کر دی سے، سارے عمال دے وچوں افضل عمل کس عمل نو پایا؟ تے وہ بی بی عرض کر دی آقا جڑی میں مسجد دی صفائی کر دی سنا اے عمل میں سارے عمال دے وچوں افضل اور پسندیدہ پایا ہے۔ صحابہ کرام علیہم الرضوان عرض کردے نے بندہ نواز اے دہاڑی گفتگو سن رہی ہے؟ حضور پاک فرماندے نے دہاڑے نال زیادہ سن رہی ہے۔ پھر حضور نے بڑا تاریخی جملہ بولیا، فرمایا اپنے جنازیاں تے مینوں بلا لیا کرو، قبراں طریقی دے نال ہنیریاں دے نال بھریاں ہوندیاں نے، جدوں میں آ کے جنازہ پڑھنا تے ساریاں قبراں وچ نور آ جاندا ہے۔ تو مسجد دی صفائی دا بے حد خیال کیتا جائے، یہ نہیں کہ 10 دن اعتکاف بیٹھ گئے ہیں سانو جی چھٹی ہے جو مرضی کریے، نہ بلکہ اللہ حضرت عظیم المرتبت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے اتھو تک لکھیا ہے کہ مسجد وچ ٹوپی بھی رکھنی ہے نا، ٹوپی تے دونوں ہتھاں دے نال رکھو، دونوں ہتھاں دے نال، خانہ خدا ہے، اے نہ ہوئے بھی ٹوپی پکڑی تے چل لیں جے اج میں ساڈا معمول ہے، یا گلے تے راہ دیتی یا جان لگیا موٹر سائیکل تے راہ دیتی یا جان لگیا پیپ دے وچ دس دیتی، اے کوئی ادب نہیں ہے گا۔ آپ فرماندے نے ٹوپی بھی رکھنی تے دونوں ہتھاں دے نال رکھو، ادے چ ادب۔ مسجد دے وچ چلو تے اپنے قدماں دی آواز بھی پیدا نہ ہونا، اس قدر ادب احترام دے نال چلو۔ اے ساریاں چیزاں ہر ایک واسطے ضروری نہیں، لیکن اعتکاف والے واسطے زیادہ، کیونکہ انہوں نے 24 گھنٹے 10 دن مسجد وچ گزارنے نے، انہاں چیزاں دا کما حقو ہو او خیال کرن۔ نمبر 3 اعتکاف بیٹھن دا مقصد کی ہے؟ اعتکاف بیٹھن دا مقصد ہے لیلۃ القدر نو حاصل کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے مبارک سینہ تے قرآن نازل ہون والا اللہ کریم نے فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، کہ لیلۃ القدر 1000 مہینے دی عبادت تو بولیے 84 سال بندے نے تقریباً 1000 مہینے دے 84 سال جس نے اس رات نو پا لیا اور 2 نفل پڑھ لے، اللہ پاک انہوں 84 سال دی عبادت تو بہتر اجر و ثواب عطا فرما دے گا۔ اعتکاف بیٹھن دا سب تو بڑا مقصد 21 دی رات، 23 دی رات، 25 دی رات، 27 دی رات اور 29 دی رات، اے 5 راتاں دے وچوں کوئی رات بھی لیلۃ القدر دی رات ہو سکتی، آ سکتی۔ لیکن حضور نو آدھی امت نال پیار کرنا سی، حضور جاندے سی کم کاج بھی انہاں کرنے نے، بیوی بچے بھی نے، خرچے بھی نے، پورا مہینہ انہاں کیویں کرنا ہے۔ حضور نے اس امت نو اس مشکل نو بھی آدھی امت دے واسطے حل اور آسان فرما دیتا۔ کی حضور پاک نے پہلے 10 دن دا اعتکاف کیتا، پھر فرمایا نہیں اے 10 دناں وچ بھی لیلۃ القدر نہیں سی، پھر 20 دناں دا اعتکاف کیتا، پھر فرمایا اے دے وچ بھی لیلۃ القدر نہیں آئی، پھر 30 دناں دا اعتکاف کیتا پورے مہینے دا، پر جدو پورے مہینے دا اعتکاف کیتا تے پھر فرمایا ہاں اے لیلۃ القدر ماہ رمضان دے آخری عشرے وچ تشریف لے کے آندی ہے۔ مطلب کی بھی ان 20 دن بھاویں اعتکاف نہ بھی کریا جے، جڑے آخری 10 دن نے ادھے وچ اعتکاف کر لیا جے، کیونکہ میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی لیلۃ القدر نو اس عشرے دے وچ پایا۔ کیڈی وڈی حضور دی ساڈے تے لجپالی تے مہربانی ہے کہ سانو انہاں اے بھی دس دیتا کہ آخری عشرے وچ رہ گئے۔ اس واسطے اے چاہیے اعتکاف اللہ دی رضا دے واسطے 10 دن دا کیتا جائے، گفتگو تو بچیا جائے اور مسجد آداب دا پورا خیال کیتا جائے، اور جڑی خاص مقصد ہے اعتکاف بیٹھن دا لیلۃ القدر اس رات نو حاصل کرن دے واسطے ہر تاک رات ہی شب بیداری دا اہتمام کیتا جائے۔ اللہ پاک سانو تمام آداب نو ملحوظ خاطر رکھ کے اعتکاف بیٹھن دی توفیق نصیب فرمائے۔ دوسری بات ہے صدقۃ الفطر۔ صدقۃ الفطر
واجب ہے ہر مسلمان پہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ایک یار ایک صحابی نو فرمایا کہ گلیاں بازاراں وچ اعلان کر دے کہ لوگوں صدقۃ الفطر واجب ہے، واجب ہے، واجب ہے۔ انہوں نے اعلان لگا دیا جیڑی چھوٹی اولاد نابالغ اودا صدقۃ الفطر والدین دے ذمے، جیڑی اولاد بڑی ہو چکی ہے بالغ ہو چکی ہے اودا صدقۃ الفطر والدین دے ذمے۔ ہاں اگر ادا کرن تے پھر انہاں دی طرف بھی ادا ہو جائے گا۔ صدقۃ الفطر کیوں واجب قرار دیتا گیا؟ حکم سی روزہ رکھ، جھوٹ نہ بول، روزہ رکھ، غیبت نہ کر، روزہ رکھ، بد نگاہی نہ کر، روزہ رکھ، عریانی فحاشی بے حیائی تو بچ۔ روزہ رکھیا نہ بچ سکیا، فرمایا ہن صدقۃ الفطر دے۔ جے صدقۃ الفطر کسے گھر دے وچ پہنچیا، انہیں کھا کے تے او دے چہرے تے جے مسکراہٹ آ گئی نا تے پھر میں جننے بھی معاملات گڑبڑ ہوئے نے سارے ہی معاف فرما دیاں گا۔ اس واسطے کہ جڑیاں روزے دے وچ ساڈے کول کمیاں کوتاہیاں ہوندیاں نے نا، اللہ کریم نے صدقۃ الفطر اس واسطے رکھیا تاکہ وہ کمیاں کوتاہیاں دا ازالہ ہو سکے۔ اللہ اکبر، کس قدر مہربان ہے۔ اور اللہ پاک نے قرآن پاک جڑی میں مبارکہ پڑھی ترجمہ سنے ایمان تازہ ہو جائے گا۔ وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ، اللہ پاک فرماندا ہے مال دینا جے نا تے پھر میری محبت چ دیا جے۔ صدقۃ الفطر بھی مال ہے۔ گندم دے حساب دے نال اگر گندم دا آٹا دینا ہے تے 100 یعنی گندم دے آٹے دے حساب دے نال 170 روپے، کھجور دا 540 روپے، جو دا 540 روپے، کھجور دا 1600 روپے اور کشمش دا 2800 روپے ایک بندے دا بندہ ہے۔ جی میں قربانی دے جانور مختلف نے نا، بکرا، چھترا، دمبا، گائے، ایویں صدقۃ الفطر وچ بھی اقسام نے، صرف گندم نہیں ہے گی۔ صاحب حیثیت نو آدھی حیثیت دے مطابق جو دے حساب دے نال دینا چاہیے، جڑا اس تو بڑھ کے انہوں کھجوراں دے حساب نال، جڑا اس تو زیادہ بڑھ کے او جناب کشمش دے حساب دے نال دے وے۔ شریعت اے چاندی ہے کم او کرو جے دے نال غریب دا بھلا ہوئے، غریب دا فائدہ ہوئے۔ اور مال دیو گے تے اللہ پاک فرماندا ہے میری محبت چ دینا ہے۔ اور تسی بالکل دانا سیانے سمجھدار بندے بیٹھے ہو، بندہ جدی محبت چ کوئی چیز دے وے نا او اونوں ہی دیندا ہے۔ کسے دی محبت چ کوئی چیز دیو نا تے بندہ اونوں ہی بولیے اونوں دیندا ہے۔ اللہ پاک فرماندا ہے دینا ہے نا صدقۃ الفطر یا مال تے دینا بھی میری محبت چ تے دینا بھی مینوں ہے۔ یا اللہ پھر تو آپ بدھو کی دے وے تے پھر اسی تینوں دئیے، تے یا پھر سانو بلا۔ اللہ پاک فرماندا میں تے آن جان تو پاکاں، تے جدو تسی بھی آندے جے نا تو تسی بھی کفن وچ منہ لکا کے آندے جے تے کلے ہی آندے جے، مال تے پیچھے چھڈے آندے جے۔ یا اللہ مڑ تو آنا ہے مال دینا ہے تے تیری محبت چ دینا ہے تے مینوں تینوں ہی دینا ہے تے پھر کیویں دئیے؟ اللہ نے فرمایا قرآن اگے پڑھو تے پھر تانوں گل آپ ہی سمجھ آ جائے گی۔ یا اللہ پڑھیے، فرمایا پڑھو، فرمایا وآت المال علی حبہ ذوی القربى، فرمایا ماں پیو جائی جمی بہن جے تیرے بوے تے آ جاوے نا اونوں خالی نہ موڑی، مال اونوں دیویں۔ میں فرشتیاں نوں آکھاں گا لکھو اس بندے نے مال مینوں دتا ہے۔ فرمایا تیرا گوانڈی، تیرا ہمسایا او جناب بالکل محتاج تے بالکل مستحق سی، تو روٹی انہوں دیتی ہے، تو پانی انہوں دیتا ہے، تو لنگر انہوں دیتا ہے، تو صدقۃ الفطر دا مال انہوں دیتا ہے۔ اللہ پاک آندا ہے میں فرشتیاں نوں آکھاں گا فرشتیاں لکھو اس بندے نے مینوں دیتا ہے، اس بندے نے۔ اور صحیح مسلم شریف دی حدیث سے پاک حضور پاک نے ساری گل نوں کھولیا۔ قیامت دا دن ہوئے گا، بندے اللہ دے حضور حاضر ہونگے، اللہ پاک فرمائے گا او بندیو میں بھوکھا سی تسی کھانا نہیں کھلایا، میں پیاسا سی تسی پانی نہیں پلایا۔ بندے حیران ہو جان گے،
حیران ہو کے عرض کرن گے یا اللہ تو تے کھان پین تو ہے ہی پاک تے تو کتھے بھوکا تے تو کتھے پیاسا. ادو اللہ پاک فرمائے گا او تیرے کول کسے بندے نے آ کے کھانا نہیں سی منگیا, تیرے بندے کو آ کے کسی نے پانی دا سوال نہیں سی کیتا. فرمایا جے تو کھانا انہوں کھلا دیندا نا تے میں فرشتیاں نو کہنا سی فرشتیو لکھو اس بندے نے مینوں کھلایا ہے. جے تو پانی انہوں پلا دیندا تے میں کہنا سی فرشتیو لکھ دو اس بندے نو پانی نہیں پلایا بلکہ مینوں پلایا ہے. کیوں؟ اس واسطے کہ جیڑا میری رضا دے واسطے کسے نو مال دے وے میں فرشتیاں نو کہنا لکھو اس بندے نے مال مینوں دیتا ہے. یہ نہیں سمجھے تے پھر میں حضرت بابا فرید مسعود گنج شکر پاک پتن علی سرکار انہوں نے تے پھر کمال ہی کر دیتی. فرماندے نے 5 بنا اسلام دے تے 6واں رکن ٹوک نماز کلمہ روزہ حج زکات یہ 5 رکن نہیں اسلام دے, لیکن بابا فرید آندا ہے ایک 6ویں شے بھی ہے جڑی انہاں دی روح ہے, جیڑی یہ دی روح ہے. 5 بنا اسلام دے تے 6واں رکن ٹک جے فریدہ 6واں نہ ہوئے تے 5 جاندے مک. پوچھیا او کی؟ فرمایا لنگر کھلانا ہی تے ہے, او پیار ہی تے ہے آپس دے وچ, او محبت ہی تے ہے. اگر اے نہیں تے پھر کچھ بھی نہیں. تسی پوری توجہ کرو میں پھر قرآن پڑھا. فرمایا لا یؤاخذکم اللہ باللغو فی ایمانکم ولکن یؤاخذکم بما عقدتم الایمان. اور فرمایا جڑی تو ایک گل نال قسم چاہنا ہے نا, قسم انج ہو گیا, قسم انج ہو گیا, قسم انج ہو گیا, قسم انج ہو گیا, اللہ دی قسم انج ہو گیا. پر میں نہیں پکڑ کراں گا, نہیں پکڑ کراں گا یا اللہ قسمہ تے تیرے نا دیاں. فرمایا اے عادت پوری پہ کردا ہے, یہ تین دی عادت ہے جڑا گل نال قسم چاہندا ہے. ہاں وَلَٰكِنْ يُؤَاخِذُكُمْ بِمَا عَقَّدتُمُ الْأَيْمَانَ. جے 4 بندیاں وچ بیٹھ کے قسم چکی نا تے پھر قسم نو توڑیا پھر میرا عذاب آنا ہے, پھر میں ناراض ہونا ہے. 4 بندیاں وچ بیٹھ کے تو قسم چکی یا اللہ جی میں کاری بھئیے ماڑے بندیاں گناہگار بندیاں غریب بندیاں جی انج کاری بھئیے بھی 4 بندیاں وچ بیٹھ کے قسم چکی ہے پھر توڑ دیئے تیرا عذاب آوے گا. جے تیرے عذاب نو ٹالنا ہوئے تے کرنا کیے؟ اللہ نے فرمایا فَقَفَّارَتُهُ اِطْعَامُ عَشَرَةِ مَسَاكِينَ مِنْ أَوْسَطِ مَا تُطْعِمُونَ أَهْلِيكُمْ أَوْ كِسْوَتُهُمْ أَوْ تَحْرِيرُ رَقَبَةٍ. فرمایا 10 بندے چوک وچ اکٹھے کر کے انہاں نو کھانا چا کھواویں, کھانا کھان تو بعد جو انہاں دے چہرے تے مسکراہٹ آ گئی میں رب آکھاں گا میں تینوں معاف فرما دیتا ہے, میں تینوں کی کر دیتا ہے, معاف کر دیتا ہے. 5 بنا اسلام دے تے 6واں رکن ٹک. فریدہ جے نہ ہوئے 6واں تے 5 جاندے مک. اے محبت ہے, اے پیار ہے. 6ویں چیز ہے اے لنگر کھلانا ہے. جے تسی نہیں سمجھے تے میں مثال دے کے سمجھان دی پوری کوشش کراں گا. اج کو ہے ایسا بندہ جن نے فجر دی نماز جماعت نال پڑھی ہوئے؟ ہاتھ کھڑا کرو جنہاں فجر دی نماز جماعت نال پڑھی. اللہ سلامت رکھے. تسی کھڑے ہو انہاں نے جماعت نال نماز دی فجر دی نماز پڑھی جماعت نال, امام دے پیچھے سورہ فاتحہ نہیں پڑھی جاندی, نہیں پڑھی جاندی. انجی ہے سورہ اخلاص یعنی کل شریف بھی سمی اللہ لمن حمیدہ بھی امام صاحبان دے نے بندہ بولیے تسی بیٹھ جاؤ. ان کو ایسا کھڑا ہوئے جن نے جماعت تو ہٹ کے نماز پڑھی ہوئے فجر دی. اے بزرگ بیٹھے نے وہاں دے نے میں نماز پڑھی ہے لیکن جماعت نال نہیں پڑھی. توجہ ہے دوڑے سارے دی. ہن انہیں پڑھی سی جماعت نال تے انہیں فاتحہ شریف بھی نہیں پڑھی, کل شریف بھی سمی اللہ لمن حمیدہ بھی. اے بزرگاں نے نماز اکیلے پڑھی, انہاں نے سبحانک اللہ بھی پڑھا ہے, الحمد شریف بھی پڑھی ہے, کل شریف بھی پڑھا ہے, سمی اللہ لمن حمیدہ بھی آکھیا, ربنا لکل یعنی ساریاں تسبیحاں سب کچھ پڑھا ہے. تے اللہ پاک فرشتیاں نو فرماندا ہے اینو ایک نماز دا ثواب دیو تے جن نے ادھی پڑھی ہے تے ادھی نہیں پڑھی اینو 27 دا دیو. جن نے اے ٹو زیڈ سبحانک اللہ تو لے کے یوم یقوم الحساب تک سارا کچھ پڑھیا انہوں ایک دا ثواب. تے جن نے نہ فاتحہ پڑھی نہ کل شریف پڑھیا نہ سمی اللہ لمن حمیدہ پڑھیا, ادھی پڑھی ادھی نہ پڑھی انہوں 27 دا ثواب. یا اللہ راز کی ہے؟ فرمایا راز ہے یہ بھی او کلا کھلوتا ہے تے سارے اندر نال رل کے کھلوتا ہے.
ਪੜਨ ਨਾ ਪੜਨ ਦਾ ਤਾਂ ਕੀ ਰੌਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦਾ। ਇਹਨੂੰ 27 ਦਾ ਤਾਂ ਮਿਲਿਆ ਹੈ ਕਿ ਇਹ ਇੱਕ ਸਫ ਦੇ ਵਿੱਚ ਖੜਾ ਹੋ ਕੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਪੜਦਾ ਹੈ। 5 ਬਿਨਾ ਇਸਲਾਮ ਦੇ ਤੇ 6ਵਾਂ ਰੁਕਨ ਟੁੱਕ ਫਰੀਦਾ ਜੇ ਨਾ ਹੋਵੇ 6ਵਾਂ ਤੇ ਪੰਜੇ ਜਾਂਦੇ। ਤੇ ਤੁਸੀਂ ਨਮਾਜ਼ ਤੇ ਵੀ ਗੌਰ ਕਰੋ, ਕਦੇ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਵੀ ਸਮਝਿਆ ਜੇ। ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਅਤਹਿਯਾਤੁ ਲਿல்லாਹਿ ਵਸਸਲਾਵਾਤੁ ਵੱਤਯਿਬਾਤ, ਆਖਰੀ ਪੜਨ ਲੱਗਿਆ ਰੱਬਨਾ ਗਫਿਰਲੀ ਵਾਲੀ ਵਾਲਿਦਯ ਵਲਿਲ ਮੁእਮਿਨੀਨ ਯੌਮ ਯਕੂਮੁਲ ਹਿਸਾਬ। ਇਸ ਤੋਂ ਪਿੱਛੇ ਵਮਿਨ ਜ਼ੁਰਰਿਯਤੀ ਰੱਬਨਾ ਵਤਕਬਲ ਦੁਆ, ਵਮਿਨ ਜ਼ੁਰਰਿਯਤੀ ਰੱਬਨਾ, ਵਮਿਨ ਜ਼ੁਰਰਿਯਤੀ ਰੱਬਨਾ। ਜ਼ੁਰਰੀयती दे मैं तर्जमा करन लग्या। बंदा नमाज च खो के आंदा या अल्लाह ज़ुर्रियती, या अल्लाह मेरे पुत्र मेरियां धियां। अगर चाचा है ते आंदा या अल्लाह मेरे भतीजे मेरियां भतीजियां। अगर ताया है ते फिर भी आंदा या अल्लाह मेरे भतीजे मेरियां भतीजियां। अगर मामा है ते फिर आंदा या अल्लाह मेरे भांजे मेरियां भांजियां। अगर नाना है ते फिर आंदा या अल्लाह मेरे दोतरे मेरियां दोतरियां। अगर दादा है नमाज पढ़ रहा है, वो नमाज चाहता है वमिन ज़ुर्रियती, या अल्लाह मेरे पोतरे मेरियां पोतरियां। वाली वाली दैया, ये सारा टब्बर नमाज च आ गया, सारा खानदार नमाज च आ गया। वाली वाली दैया, बंदा नमाज चाहता या अल्लाह मेरा अब्बा भी मेरी मां भी मेरे वालदैन भी सारे बख्श दे। किसी भी मौलवी तू जाके पूछो उन्हें कहना गल लिविंग नहीं, वालदैन तो मुराद बंदे दे वालदैन ने। मैं क्या कैसी नमाज है जेड़ी साडे वालदैन तो बगैर पूरी नहीं हुंदी। ओ फातिमा तु ज़हरा दे अब्बा जान दी उन्हां दी गैर मौजूदगी दे विच किस तरह हो सकदी है। मनना पैगा जिस तरह नमाज विच साडे वालदैन दा जिक्र है, इसी तरह नमाज विच मुस्तफा जान रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम दा भी जिक्र। सदकातुल फितर किन्नू देना है? फरमाया मेरी मोहब्बत च देना है ते फिर मैनू देना, मेरी मोहब्बत च देना है ते फिर मैनू देना। यह है सदकातुल फितर। ये हर मुसलमान ते वाजिब है। अगर पैसों के हिसाब दे नाल देना है 170 रुपए, गंदन के हिसाब दे नाल देना है ते 2.25 सेर फी कस फी फर्द, 2.25 सेर के हिसाब दे नाल। लेकिन इन्ना कुछ होने के बावजूद बंदा जो थोड़ा बहुता दे ही देवे। 40 मन गंदम जे घर में आ गई है तो मन देना कोई औखा बोलिए। लेकिन सदके जावा अहले बैत दे खानदान तू, सदके जावा हुजूर दी आल तू। और यार इत्थे ते इन्ना कुछ होवे ते मन देन लग्या एक बारी रोग पै जांदा है। सय्यदा तय्यबा फातिमा तु ज़हरा रदियल्लाहु ताला अन्हा बीमार सन। अली मुर्तजा शेरे खुदा घर आए ते पुछया अपनी घर वाली तू अज को खाण नु दिल करदा है? उन्हां कहा कोई शै खाण नु नहीं। फरमाया नहीं फिर भी बीमार हो, बीमारी च इंसान कुछ ना कुछ चाहता है। तो कहने लगे चलो फिर इंज करो अनार ले आओ, अनार अनार ले आओ। अली मुर्तजा शेरे खुदा घर विच पैसे भी कोनी, किसे कोल उधारे पैसे ले जाके अनार खरीदिया। वापस आ रहे सन बाजार च, एक मंगते ने सदा दी अली 3 दिन हो गए ने खादा पीता कुछ नहीं। अली 3 दिन हो गए ने मैं कुछ भी नहीं खादा। अली 3 दिन गुजर गए ने मैं कुछ चीज खा पी नहीं सकिया। एक साइड से फातिमा तु ज़हरा है बीमार ने, दूजी साइड से मंगता है। अली शेरे खुदा ने वो अनार पकड़या, कहने लगे जा तू ले जा, जा तू ले जा। 2-4 किलो सेब होण, को 2-4 दर्जना केलियां दियां होण, को 2-4 किलो अनार होण, उन्हां विचों एक देना सौखा है। उन्हां विचों एक देना सौखा है। होवे ही एक चीज उधारी लैके लई होवे, फिर घर वालियां दी जनाब ख्वाहिश होवे, ओ देना बड़ा औखा है। जेड़ा इंज करे ओनू अली मुर्तजा शेरे खुदा करमल्लाहु तआला वजहुल करीम आखदे ने। तवज्जो करो जनाब, अजे तक दरवाजे ते पहुंचे फातिमा तु ज़हरा कहन लगी अली मैनू पता लग गया है। हाय हाय अली मैनू पता लग गया है। अली कहन लगे कादा पता लग गया? फरमाया मैनू पता लग गया तू अल्लाह पाक नाल सौदा कर आया है, तू अल्लाह पाक नाल तिजारत कर आया। फरमाया ए फातिमा की करदा? उन्हें 3 दिन दा हवाला दिता सी कि 3 दिन गुजर गए ने मैं कोई चीज नहीं खादी पीती। अजे तक मियां बीवी ये गल्लां पे करदे ने, दरवाजे ते दस्तक होई। हजरत बिलाल ने अनारां दे नाल झोरी भरी हुई है। कहंदे ने अली मुस्तफा ने तुहाडी बारगाह च भेजे ने। अली
مرتضی شیر خدا نے جدو او انار گنے انار 9 نکلے فرمایا بلال ساڈے نہیں جے ساڈے ہوندے تے 10 پورے ہونے سن بلال جیب چ کڈ کے دسواں کہندے نے میں تے تیرا اندازہ لگا رہا سی کہ علی نو پتہ لگدا ہے کہ نہیں لگدا تینوں پتہ کیویں لگیا ہے علی مرتضی شیر خدا نے فرمایا علی نے سودا کیتا سی خدا نال خدا دا وعدہ ہے جیڑا میری راہ وچ ایک دے وے میں دنیا تے 10 دینا قیامت والے دن 70 دینا اے حضور دے گھر والے نے اے حضور دے گھر والے نے حضور دے گھر والے کچھ بھی نہ ہوئے تے پھر بھی منگتے نو خالی نہیں جان دیندے پھر بھی سائل نو خالی نہیں جان دیندے اے حضور دے گھر والے نے اللہ اکبر پھر مقام مرتبہ کی ملیا اللہ نے پھر قرآن نازل فرمایا علی شیر خدا دی شان وچ قرآن دیاں 300 آیتاں نازل ہوئیاں نے کنیاں تابعی نے حضرت سعید بن مسیب وہ کہندے نے لم یکن احد من الصحابتی یقول صلونی اما شئتم الا علی کہندے نے تمام صحابہ کرام وچوں اے دعویٰ کسے بھی نہیں کیتا کہ جو دل چاہتا ہے پوچھ لو اگر اے دعویٰ کسے نے کیتا ہے تے علی شیر خدا نے کیتا ہے اور تمام نبیاں وچوں تمام اے دعویٰ بھی کسے نہیں کیتا کہ جو دل چاہتا ہے پوچھ لو سوائے مصطفیٰ صرف حضور تو حضور برسر منبر فرمایا جو دل چاہتا ہے پوچھو ایک چروایا کھڑا ہویا کہنے لگیا لوگ میرے باپ دے بارے شک کر دینے میرا باپ کون ہے راز دی گل کے نہیں پتر حلال زادہ ہے حرام زادہ ہے یا ماں جان دی یا رب جان دے بولو یا ماں نو پتا یا تیسرے نو پتہ ہی کوئی نہیں صحابہ دا کی عقیدہ تے نظریہ سی کہ جس طرح ماں جان دیئے جس طرح رب جان دے اس طرح مصطفیٰ بھی جان دے حضور نے نہ لیا فرمایا تو فلاں صاحب دائیں تیرا باپ بالکل ٹھیک ہے کسی قسم دے وچ پرابلم نہیں اور اے ہو دعویٰ کی علی مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم فرمایا جو دل چاہتے ہو پوچھو علی شیر خدا جواب دے گا کسے دے وچ جرت نہ ہوئی کہ پوچھے خود جبریل علیہ السلام آ انسانی شکل چاہے بندے بن کے کھڑے ہو گئے کہنے لگے علی دعویٰ بڑا بڑا کیتا جے دلیل فرمایا منگ وہ کہندا پھر انج کرو دسو جبریل کتھے جبریل کتھے نے علی مرتضی شیر خدا نے ایک نظر زمین تے ماری ایک آسمانہ تے ماری فرمایا یا تو جبریل تے یا پھر میں جبریل انہاں کہا 7 زمانہ 7 زمینہ تے نظر کیوں 7 آسمانہ تے نظر کیوں فرمایا علی نے نظر ماری سی زمین تے نظر ماری زمین تے جبریل اس تو علاوہ نظر نہیں آیا آسمان تے نظر ماری آسمانہ تے نظر نہیں آیا علی دے علم نے کیا جبریل تیرے سامنے کھڑا اے موجود اے جبریل ہو سکتا کوئی دوسرا جبریل ہو سکتا مقام مرتبہ کی سرکار نو معراج ہوئی معراج شریف ہوئی تے بڑی شاندار ہوئی جدو معراج ہوئی تے اللہ پاک نے اپنے یار نو نا امامہ شریف دیتا امامہ شریف پاگ مبارک نال جبہ مبارک بڑے سارے تحفے دیتے تو جو ہے دوڑے ذوق دے مطابق سنا دیئے مدنی پاک سرکار امامہ شریف لے کے جدو چلن لگے جدو چلن لگے عرض کیتی اللہ کریم دی بارگاہ وچ یا اللہ میرے کولے کو منگتا آ جاوے خالی موڑ دا نہیں خالی ٹور دا نہیں اگر کسی نے اے امامہ شریف منگ لیا نہ تے ہونی نہیں کیا پھر امامہ شریف دے دیواں تحفہ دین والا تویں لین والے مصطفیٰ نے اے امامہ شریف دیواں یا نہ دیواں اللہ کریم نے فرمایا اے میرے محبوب جدہ جواب میرے جواب نال مل جاوے انہوں امامہ شریف دے دینا
ان مدنی پاک سرکار واپس آئے یاراں دے نال ہوبداراں دے نال بیٹھے نے گلاں شروع ہو گئیاں مدنی پاک سرکار نے خود ہی فرمایا صداقت دا تاجدار مدنی پاک سرکار دا پہلا خلیفہ حضرت ابو بکر صدیق نو سرکار مخاطب نے خطاب فرما کے فرمایا ابو بکر صدیق اگر اے امامہ میں دہانو دیواں تسی کی کرو گے ابو بکر صدیق عرض کر دینے آقا ساری دنیا تے سچ عام کر دیواں گا صداقت عام کر دیواں گا جھوٹ باقی نہیں رہن دیواں گا مدنی پاک سرکار نے فرمایا ابو بکر صدیق جواب تے تیرا بڑا سونا ہے لیکن او دے نال رلیا او دے نال رلیا اللہ اکبر اگلا یار مراد مصطفیٰ دعائے مصطفیٰ عطائے خدا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مدنی پاک سرکار نے فرمایا جناب اگر امامہ شریف دہانو دیواں تسی کی کرو گے عمر فاروق رضی اللہ تعالی عنہ عرض کر دینے آقا ساری دنیا تے عدل عام کر دیاں گا انصاف عام کر دیاں گا جناب بے انصافی نہیں رہے گی مدنی پاک سرکار نے فرمایا جواب تے بڑا سونا دیتا ہی لیکن او دے نال رلیا تیجے نمبر تے عثمان غنی ذوالنورین شرم و حیا دے پیکر آئینہ جمال مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مدنی پاک سرکار نے فرمایا اگر دہانو دیواں تسی کی کرو گے عرض کر دینے آقا شرم و حیا نو عام کر دیاں گا شرافت تے بزرگی نو عام کر دیاں گا بے شرمی بے حیائی نہیں رہے گی مدنی پاک سرکار نے فرمایا جواب تے بڑا سونا دیتا ہی لیکن او دے نال رلیا ان واری آئی پیر علی دی واری آئی پیر اچھا انہوں نے جواب دیتا ہے جو انہوں نے عادتاں جو انہوں نے صفتاں پائیاں جاندی ہیں ابو بکر صدیق صادق انہوں نے کیا صداقت عمر فاروق عادل انصاف کرنا لے انہوں نے کیا میں کراں گا عثمان غنی شرم و حیا دے پیکر آپ نے کہا میں کراں گا علی شیر خدا سن بہادر دلیر تے جواب بھی یہ جائی ہونا چاہیے سی لیکن صدقے جمالی تو علی یہ مرتضی شیر خدا تو مدنی پاک سرکار نے پوچھیا جناب اگر دہانو دیواں تسی کی کرو گے علی یہ مرتضی شیر خدا تاجدار حل عطا مشکل کشا آپ عرض کر دینے آقا اگر اے امامہ شریف مینوں مل جاوے میں او دے بندیاں دے عیب چھپا مانگا میں او دے بندیاں دے ستر پوشی کرانگا پردے پاواں گا اللہ اکبر علی دائے جواب سنیا مصطفیٰ مسکرا پہ مصطفیٰ مسکرا کے فرماندے نے علی مبارک ہووے تیرا جواب اگر ملے آئے رب ذوالجلال دے نال ملے آئے فرمایا تو دی علم نو پا لے تو اللہ پاک دی علم نو پا لے تیرا جواب بالکل 100% دے جواب نہ رلے اللہ پاک دی بہت وڈی صفت ستاری اللہ ہر بندے دے آئے بیندہ ہے تے بوے تے نہیں لکھاندہ فرشتیاں کو بھی لکھو انہیں راتی ہے گناہ کیتا ہے یا لکھو انہیں کمرہ بند کر کے موبائل تے آ کھولے نہیں وہ پردے پاندہ ہے یہ بہت بڑی صفت ہے ایک صحابی نے حضور دی بارگاہ میں عرض کی تھی یا اللہ کوئی ایسا عمل دسو قیامت الدن نامہ اعمال میرا کھلے ہی نہ باندھی روے سائیں جنت چ گل دے کوئی ایسا عمل دسو حضور پاک نے فرمایا بندیاں دے عیب دیکھ کے پردہ پا لیا کر قیامت الدن تیرا نامہ اعمال کھلے گا نہیں بغیر کھولوں تو سائیں جنت عطا فرما دینا علی مرتضی شیر خدا دا ایسا علم ہے پھر کہنا پوے گا
خدائے چاندہ جہاں تے نبی نبی ہووے خدائے چاندہ جہاں تے نبی نبی ہووے نبی چامن جہاں تے علی علی نبی چاند جہاں تے علی علی ہووے خدائے چاند اللہ اکبر مقام مرتبہ کی آخری گل گفتگو ختم 3 یہودی کتنے حاجی صاحب آندے نے 2:30 بجے تک ہی لگی رہو صحیح ہے علی دا ذکر تے پھر جناب اتنے تو گونگے بول پیندے نے مسجداں بول پیندیاں نے قادا بول پیندا اللہ اکبر 3 یہودی دروازے تے آئے سرے راہ ملاقات ہوئی پروگرامے بنائے سن اج علی دی نماز عصر قضا کرنی ہے ایڈے اوکھے سوال کرانگے تاکہ وہ گنتی چپے جان نماز رہ جائے ایک آیا 2 کھڑے ہو گئے ایک آ کے پوچھتا ہے علی شیر خدا او جانور کیڑے نے جیڑے بچے دیندے نے او کیڑے نے جیڑے آنڈے دیندے نے وہ کہنے لگے گنن لگ پین گے علی شیر خدا نے فرمایا جنہ دے کان باہر ہون گے وہ بچے دین گے جنہ دے کان اندر ہون گے وہ آنڈے دین گے تو گنتی کر میں نماز پڑھا ماں یہ تو گل معروف ہے اگلی گل تے چاسانی آئے جو 3 سن اجتا تے 1 ہویا ہے نا 2 رہ گئے ایک گیا فرمایا چل اگلا گھل چل اگلا گھل اگلا آیا کہندہ علی سوال او ہوئے جواب علیحدہ چاہی دائے آپ نے فرمایا کی سوال عرض کردائے او جانور کیڑے نے جیڑے بچے دیندے نے او کیڑے نے جیڑے آنڈے دیندے نے علی مرتضی شیر خدا نے فرمایا جیڑے چارہ چبا کے کھاندے نے او بچے دین گے جیڑے چارہ انجی اگے لے جاندے نے او آنڈے دین گے چل اگلے نو گھل چل اگلے نو گھل دوجے نو ٹوریا تیجا یا اللہ اکبر کہندہ علی شیر خدا سوال اکوئے جواب علیحدہ علیحدہ آپ نے فرمایا قیامت تک سارے یہودی آ جان سوال اکوئی کرن فرمایا قیامت تے آ سکتی ہے یہودی ختم ہو سکتے نے علی دے جواب ختم نہیں ہون والے فرمایا اگلا گھل تیسرا آیا کہندہ او جانور کیڑے جیڑے بچے دیندے نے او جانور کیڑے جیڑے اندے دیندے نے علی مرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ نے فرمایا جیڑے چارہ جیڑے جناب چارہ علی مرتضی شیر خدا آپ نے فرمایا جیڑے جناب درود شریف پڑھ لے ہاں آپ نے فرمایا جیڑے دودھ پلان دی صلاحیت رکھ دینے او بچے دین گے کی دودھ پلان دی او کی دین گے تے فرمایا جیڑے چارہ دانا خوراک جناب چگان دی صلاحیت رکھ دینے او انڈے دین گے فرمایا چل اگلے نو گھل وہاں دے بس 3 نہیں آئے ساں سوال ایک کرنا سی جواب علیحدہ علیحدہ فرمایا ہن اگے 3 زبانیں حال دنال کہندے نے ذرا تسی بھی ذوق نہ بولو کا سبحان اللہ کہندے نے سارے ہیں دریاں بس ہے دری رہنا
دم دم ہر ویلے اساں دم دم ہر ویلے اساں اللہ حضرت نے لکھا ہے 18 خصلتاں 18 شاناں 18 صفتاں ایسیاں نے جڑیاں امت وچوں حضرت علی تو علاوہ کسی نوں ملیاں ہی نہیں. کنیاں 18 خوبیاں 18 وصف 18 کمالات ایسے نے جڑے حضرت علی تو علاوہ اس پوری امت وچوں کسی فرد نوں ملے. انہاں وچوں ایک کہندے نے اللہ پاک نے فرمایا محبوب اساں نے ہر نبی دی اولاد ہر نبی دی ذریت نو ہر نبی دی پشت وچ رکھیا. آدم دی اولاد نو آدم دی پشت وچ رکھیا. موسیٰ علیہ السلام دی اولاد نو موسیٰ علیہ السلام دی پشت وچ رکھیا ہے. لیکن فرمایا محبوب دہاڑی واری جدو آئی ہے نا تے اسی قید کلیے بدل دیتے نے. فرمایا دہاڑی ذریت نو اساں نے حضرت علی دی پشت وچ رکھیا ہے. اولاد علی دی ہوے گی آل مصطفیٰ دی ہوے گی. اولاد علی دی تے آل مصطفیٰ دی تے اللہ حضرت نے تے گل ہی مکا دی. کہندے نے خون خیر الرسل سے ہے جن کا خمیر. خون خیر الرسل سے ہے جن کا خمیر. ان کی بے لوس طینت پہ لاکھوں سلام. پا رہا ہے صحف غنچہائے قدس یعنی اہل نبوت پہ لاکھوں سلام. اللہ حضرت آندے نے بھی حضور دے جڑے گھر والے نے نا تے حضور دا خاندان ہے ایک قرآن پاک دے پاریاں دیاں ایتاں نے. آ جڑے قرآن پاک نہیں دے سپارے تے سپارے وچ ایتاں ہوندیاں نے. اللہ حضرت آندے نے حضور دے گھر والے قرآن پاک دے پاریاں دیاں ایتاں نے. ایتاں دو طرح دیاں نے. حضور دی آل بھی دو طرح دی. قرآن پاک دیاں ایتاں بھی دو طرح دو قسمہ نے. حضور دی آل دیاں بھی. حضور دی آل وچوں بعض بندے او نظر آن گے جڑے بالکل شریعت دے پابند. انہاں دا اوڑنا بچھوننا چلنا پھرنا کھانا پینا جاگنا سونا سب کچھ شریعت دے بولیے. تے بعض او تانوں سید نظر آن گے جنہاں دا چلنا پھرنا کھانا پینا وضاقتہ حضور دی شریعت دے مطابق نہیں. ہن ایتھے بندہ سر پکڑ کے بیٹھ جاندا ہے. اللہ حضرت نے کہا قرآن پاک دے پاریاں دیاں ایتاں نے اے حضرت صاحب کی کردے پھردے نے. انہاں دا طرز زندگی چال چلن کہو جا ہے. اللہ حضرت آندے نے قرآن پاک دیاں ایتاں دیاں قسماں بھی دو نے. کچھ نے ناسخ تے کچھ نے منسوخ. کچھ قرآن دیاں ایتاں تے عمل قیامت تک ہونا ہے تے کچھ قرآن دیاں ایتاں ہیگیاں نے لیکن انہاں تے عمل نہیں ہیں. ایتاں لیکن انہاں تے کوئی اج دا بندہ عمل کر سکدا نہیں. اللہ حضرت آندے نے جڑیاں ایتاں تے عمل کرنا ہے انہاں دا ادب احترام تے کرنا پائے گا تے جنہاں تے عمل نہیں کرنا انہاں دا ادب احترام کرنا پائے گا کہ نہیں. ہاں اللہ سلامت رکھے. انہاں ایتاں دا بھی ادب احترام بولو. حالانکہ انہاں تے عمل نہیں ہو سکتا ہی نہیں منسوخ ہو گئیاں لیکن ہیں قرآن پاک دی اندر ہی. اللہ حضرت فرماندے نے جویں قرآن پاک دیاں دوواں ایتاں دا ادب احترام کرنا ضروری ہے لیکن عمل انہاں تے کراں تے جنہاں تے عمل قیامت تک واسطے باقی یہ. لیکن ادب احترام دوجیاں ایتاں دا بھی ضروری ہے. آپ آندے نے تو اس سید دے پیچھے چل جڑا حضور دی شریعت دے پیچھے چلنا پیا.
تو اودی غلامی اودی نوکری اودی خادمی اختیار کر جیڑا حضور دی شریعت دے بالکل تابع، لیکن جیڑا حضور دی شریعت تو ہٹ کے پہ چلدا ہے نا، ادب احترام تینوں اودا بھی کرنا پائے گا۔ یہ نہ کہ شریعت دا بگوڑا ہے تے شریعت دی خلاف ورزی دھجیاں اڑاندا ہے۔ فرمایا جی میں قرآن دی اس آیت تے ادب احترام ضروری جدے تے عمل نہیں، ایویں ہر اس سید زادے دا ادب احترام ضروری ہے جیڑا حضور دی شریعت دے مطابق چل رہا ہے، اودا بھی ادب احترام ضروری ہے، جیڑا شریعت دے مطابق نہیں چل رہا اودا بھی ادب احترام۔ اگلی گل اس تو خوبصورت، ہاں عمل چ کمی ہوئے، عمل وچ کوتاہی ہوئے، عقیدے وچ نہ ہو۔ تقریر میں زندہ لوگاں وچ کر رہے ہیں، قبرستان تے اپنا پرانار تو آگاں کر کے گئے، تسی کی سمجھ گئے؟ عمل چ کمزوری ہوئے، داڑھی دا تارک ہوئے، نمازاں دا تارک ہوئے، گل سمجھ آندی ہے، حالانکہ ہونا یہ بھی چاہیے دا بولو نہیں پختہ ہونا چاہیے عمل چ، لیکن بتقاضا بشریت کمزوری آ جاوے، عقیدے وچ کمزوری نہ ہوئے، نہ حضور دے صحابہ کرام دے بارے برا عقیدہ رکھے، نہ حضور دیاں بیویاں دے بارے برا عقیدہ رکھے۔ جیڑا حضور دیاں بیویاں دے بارے یا حضور دے صحابہ دے بارے یا اہل بیت دے بارے اے عقیدہ رکھے کہ اہل بیت نبیاں تو افضل نے، نبیاں تو اللہ نے، رسولاں تو افضل نے، رسولاں تو اللہ نے، جیڑا اے عقیدہ رکھے اس بندے دا ادب احترام کرنا ضروری بولو نہیں۔ ادب احترام ہر اس سید دا کرو جڑا عمل چ کمزور ہوئے، جڑا عقیدے چ کمزور ہوئے، او دا ادب احترام کرنا ضروری نہیں۔ اے اہل سنت و جماعت دا عقیدہ موقف ہے۔ اللہ پاک سانو اس عقیدے تے زندگی، اس عقیدے تے موت عطا فرمائے۔ اعتکاف دے مسائل دسے ابتدا وچ، اعتکاف اج جڑے دوست احباب بیٹھنا چاہندے نے افطاری مسجد وچ آ کے کرن۔